dijimos cuando había el cierto de بسم الله الرحمن الرحيم اصلا دخوارا مكرم امشي جانان لاغي اصبح حفاظت کی یتیمان شی جانان راغے اصبح سوز گندے دیا پزم کا خخی نکری اصبح انسان نسل کے انسان شی جانان راغے ہاں جمانے دا کسرا رپیا ہوئی گئے اس پر دے اسلام چت نشان شی جانا نرانے اس پر بلکل لا شیر صفا شی نبتا اس پر دے بلال پخل ازان شی جانا نرانے اے مسلمانان گنہگارو مبارک شاد اس بد قیامت تکلیف آسان شی جانان را گئے دیکھ گنہگار دے خونات خواب دپاد حبیب دے بچ بچ غم جن محمد زمان شی جانان را گئے برکات پاشی بوش بوبارت دلی لکھ دل جانا دل جانا دلی لکھ دل جانا دل جانا برکات پاشی بوش بوبارت دلی لکھ دل جانا دل جانا دلی لکھ دل جانا دل جانا برکات پاشی بوش بوبارت دلی لکھ دل جانا سبحان اللہ کافر اخلی پر
حربنا سعيد مركبك أخذها Thank you.
نن جش میلا تک میں دے جانا بھولے دے دا اس دل خانی سے پانوان کے لے I'm gonna
الله تبارك وتعالى جهر الله تبارك وتعالى جهر I'm gonna go to the hospital.